السلام علیکم ناظرین، میں ہر جمعہ اپنے شہر میں پڑھتا ہوں تو ہمارے بہت اچھے علماء حافظ محمد سعید صاحب جنہوں نے معراج شریف کا واقعہ بیان کیا ہے، جس میں بتایا گیا ہے کہ آسمان کے تالے کیسے کھلتے ہیں اور زمین کے تالے کیسے کھلتے ہیں اور امامت کا سربراہ کون ہے۔ یہ مکمل جو آپ واقعہ ہے اس میں سنیں، آپ کا ایمان تازہ ہو جائے گا۔ اگر آپ کو میری یہ ویڈیو اچھی لگے تو اسے لائک بھی کرنا، شیئر بھی کرنا اور سبسکرائب ضرور کرنا، یہ بھی ایک صدقہ جاریہ ہے۔ انشاءاللہ آپ کو میری یہ ویڈیو پسند آئے گی۔ پر میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ نے بڑی سونی جی گل کی تھی۔ آپ فرماندے نے سونے نال اوے پتر نہیں تلدا، سونے نال اوے پتر نہیں تلدا، تے سونے نال نہ بولے اوے کاوی کی قدر محمد تے جتھے کوئی بولے۔ امینہ نے گرامی میرے تیرے لگے پال نبی مسجد اقصی دے اندر داخل ہوئے، اور مسجد اقصی جنہیں متعلق اللہ رب العزت نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ اللہ رب العزت نے فرمایا پاک ذات جس نے اپنے بندے نو سیر کروائی مسجد حرام تو مسجد اقصی تک، فرمایا الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا، جن دے ارد گرد اسی برکتاں رکھیاں نے، جن دے ارد گرد اسی برکتاں رکھیاں نے۔ امینہ نے گرامی برکتاں کی نے، اللہ رب العزت نے فرمایا مسجد اقصی دے ارد گرد نبیاں دیاں قبراں نے، نبیاں دے مزار نے، جس جگہ تے اللہ والے دے مزار ہوئے انہاں جگہ دے اسی برکتاں والا بنا دینے آ، انہاں جگہ نو اللہ بنا دینے آ۔ فرمایا الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ امینہ نے گرامی اللہ پاک نے فرمایا اے او مسجد اقصی جس نے ارد گرد اسی برکتاں رکھیاں نے، باقی ہر مسجد دے اندر برکت ہوندی ہے۔ جیڑا بندہ مسجد چ آوے اے سمجھ لینا برکت والی جگہ تے آیا وا، اللہ اپنا کرم فرماندا ہے برکتاں نال نوازدا وے۔ فرمایا مسجد اقصی ہوے جن دے ارد گرد اسی برکتاں رکھیاں نے، برکتاں کی نے کہ مسجد اقصی دے ارد گرد پہلے والے نبیاں دیاں قبراں موجود نے۔ سبحان اللہ۔ فرمایا مسجد اقصی اس واسطے برکت والی بنا دیتی ہے کہ ان دے ارد گرد نبیاں دے مزارات نے، نبیاں دیاں قبراں نے۔ عزیزان گرامی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم مسجد اقصی دے اندر داخل ہوئے، 1,24,000 قوموں پیش نبیاں نے اٹھ کے میرے نبی دا استقبال کیتا۔ میرے کریم آقا نے فرمایا کہ میں جدو موسیٰ دی قبر تو گزریا سی تے دیکھیا قبر دے وچ نماز پہ پڑھتے سن۔ فرمایا میں مسجد اقصی دے اندر گیا تے دیکھیا موسیٰ میرے تو پہلے اتھے بھی موجود ہے۔ پوچھیا تو ہوئے گا نا موسیٰ تسی قبر دے اندر سوتے اتنا جلدی کیویں آ گئے؟ جرز کیتی ہوگی یا سلم نبوت دی طاقت دے نال تو پہلے تھے پہنچ گیا۔ عزیزان گرامی ہن 1,24,000 قوم پیش پیغمبر موجود نے، صفاں بنی ہوئی ہیں۔
جبریل امین علیہ السلام نے میرے نبی دے بازو تو پکڑیا تے مصلی رسول تے کھڑا کر دیتا۔ میرے لاجپال نبی نے فرمایا جبریل ایک ہی پیا کرنا، میرا باپ آدم پیچھے، میرا دادا ابراہیم پیچھے، اسحاق پیچھے، یعقوب پیچھے، یوسف حسن دی نگری دا تاجدار پیچھے، موسیٰ اللہ نہ گلاں کرن والا پیچھے، پھوکا مار کے پرندیاں نو زندہ کرن والا عیسیٰ پیچھے۔ عرض کیتی یا رسول اللہ میں فیصلہ میرا نہیں میرے مالک دا ہے، یہ فیصلہ میرے مالک دا ہے۔ کہ میں عرض کیتی کہ یا اللہ نفس نبوت کے اندر سارے نبی برابر ہوندے ہیں تے سارے نبی موجود نے تے مصلی خالی ہے، یا اللہ کھڑا کس نو کراں؟ عرض کیتی یا رسول اللہ، اللہ پاک نے فرمایا جبریل جیڑا سونا لگدا ہے اس نو مصلی تے کھڑا کر دے۔ عرض کیتی یا رسول اللہ، میں سدرۃ المنتہا تک میں نگاہ ماری، آسمان دا کونا کونا چھان ماریا، زمین دے تحت الثری تک نظر ماری، زمین دے مشرق مغرب شمال جنوب میں نظر ماری، پوری کائنات دے اندر توڑے تو ود کے سونا مینوں کوئی نظر ہی نہیں آیا۔ سبحان اللہ۔ میرے کریم آقا نے مسجد اقصی دے وچ نبیوں دی امامت فرمائی۔ ایک سوال پیدا ہوئے گا، عرض کریے یا اللہ اگر تو اپنا دیدار ہی کرانا سی تے محبوب نو مسجد حرام چ سیدھا عرشہ تے لے جاندا، اپنا دیدار کرا کے سیر کرا کے تے سیدھا مسجد حرام چ آ جاندے۔ ایڈا لمبا سفر کر کے مسجد اقصی تے مسجد اقصی تو پھر آسمان، پھر سدرۃ المنتہا تے پھر عرش معلی۔ لیکن میرے تیرے کریم آقا نے فرمایا کہ اگر میں سیدھا مسجد حرام تو سیدھا آسمان کی طرف جاتا، یا مالک نبیوں نے حکم فرماتا کہ سارے مسجد حرام چاہ جاؤ، تو لوگوں نے کہنا سی کہ مسجد بھی اپنی، گھر بھی اپنا، مقام بھی اپنا، مصلی بھی اپنا، امامت بھی اپنی۔ فرمایا نا نا، مالک نے فرمایا سونیا مسجد حرام تو چلنا مسجد اقصی دے اندر تے جا کے او جڑا نبیاں دا پہلے قبلہ ہے اتھے کھڑے ہو کے مصلی تے نماز پڑھا کے انہاں نو دس کہ قبلہ جندہ بھی ہوئے مصلی نبی پاک دا ہی ہوتا ہے، مصلی محمد عربی دا ہی ہوتا ہے، امامت محمد عربی دی ہوتی ہے۔ میرے تیرے لاجپال نبی نے نبیاں نو نماز پڑھائی، حالے نماز تے آئی کوئی نہیں، نماز تے حالے آئی کوئی نہیں، تے سرکار نبیاں نو کیڑی نماز پہ پڑھاندے ہیں؟ عزیزان گرامی در اصل نماز وہی ہی پڑھی جڑی مسجد اقصی دے اندر میرے نبی نے نبیاں نو پڑھا کے 2 رکعت پڑھا کے جو اداواں پڑھائیاں اللہ پاک کو ایڈیاں سونیاں لگیاں کہ وہ نماز ہی بنا چھڑی۔ سرکار مسجد حرام تو چل کے مسجد اقصی تک آئے، جتنی جگہ تو گزر کے آئے اس جگہ دی معراج ہوئی، نبیاں نے نماز پڑھائی۔ اللہ رب العزت نے فرمایا الصلاۃ معراج المؤمن، فرمایا نماز مومنہ دی معراج ہے۔ آ کے نبیوں نے معراج کرائی نماز پڑھا کے، کیوں؟ میرے کریم آقا نے فرمایا کہ میری معراج دیدار خدا دے نال ہے۔ فرمایا میں اپنے غلاماں نو، اپنے ان امتیاں نو معراج کرا جاواں۔ معراج کیے الصلاۃ معراج المؤمن، فرمایا جڑا نماز پڑھے گا اس نو معراج دا ثواب ملے گا، اس نو معراج دا ثواب ملے گا۔ عزیزان گرامی مسجد اقصی دے اندر نبیاں نو نماز پڑھا کے میرے نبی نے معراج کروائی۔ جدو سرکار نے نماز پڑھا لی، میرے کریم آقا نے پہلی رکعت دے اندر سورۃ الکافرون قل یا ایھا الکافرون کی تلاوت فرمائی، دوسری رکعت دے اندر سورۃ اخلاص کی تلاوت فرمائی،
اور اکثر میرے تیرے کریم آقا جدو نماز فجر دیاں دو سنتاں پڑھیا کرتے سن، یہ دو سورتاں لازمی پڑھیا کرتے سن۔ پہلی رکعت دے اندر سورۃ الکافرون پڑھنی، دوسری رکعت دے اندر سورۃ الکوثر پڑھنی۔ عزیزاں نے گرامی، میرے تیرے لاجپال نبی نے جدو نبیوں نو نماز پڑھا دی نا، تو ہن واری واری سر ہر نبی نے خطبہ ارشاد فرمایا، ہر نبی نے خطبہ ارشاد فرمایا۔ اللہ کے پیارے خلیل کھڑے ہو گئے، آپ نے طویل خطبہ ارشاد فرمایا۔ آپ نے فرمایا کہ اللہ رب العزت نے فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، اس ابراہیم کو اپنا خلیل بنایا، اپنا یار بنایا۔ اسی ابراہیم واسطے اس آگ نو گلزار بنایا۔ ابراہیم علیہ السلام نے اپنی ساری شان وضاحت دے نال بیان فرمائی۔ ابراہیم علیہ السلام بیٹھ گئے، اسماعیل علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا، حضرت موسیٰ، عیسیٰ، داؤد، نوح علیہ السلام، سارے نبیوں نے طویل خطبہ ارشاد فرمان تو بعد آخر دے اوپر میرے تیرے لاجپال نبی نے خطبہ ارشاد فرمایا، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، میرے رب نے میں دونوں جہانوں واسطے رحمت بنا کے بھیجا۔ جدو سارے نے اپنے اپنے خطبے ارشاد فرمائے، آخر تے میرے نبی نے خطبہ ارشاد فرمایا۔ نبیوں نے بھی کہنا پہ گیا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے تھے اسی بھی بڑیاں شانہ لے کے ہاں، پر ساڈا سردار بن کے سنیا تو ہی آیا ہے، ساڈا سردار بن کے تو ہی آیا ہے۔ عزیزاں نے گرامی، مسجد اقصی دے اندر میرے تیرے لاجپال نبی نے خطبہ ارشاد فرمایا، نبیوں نے نماز پڑھائی۔ ہن آسمان کی طرف سفر شروع پہ ہوتا ہے۔ بعض نے کیا کہ آسمان دے اوپر ایک سیڑھی زمین کی طرف لے آندی گئی، بعض نے کیا کہ ایک رف دے اوپر میرے کریم آقا سوار ہو کے آسمان کی طرف گئے۔ جبریل امین علیہ السلام نال نے پہلے آسمان تے پہنچے، پہلے آسمان کا دروازہ کھڑکایا، پوچھیا کون؟ فرمایا جبریل۔ کیا جی تھوڑے نال کون ہے؟ فرمایا محمد۔ فرمایا محمد۔ بس سرکار دا نام سنن دی دیر سی آسمان دا پہلا دروازہ کھل گیا۔ اسی تالا کھولنے ہیں چابی دے نال، اسی تالا کھولنے ہیں چابی دے نال۔ آسمانہ دا تالا کھل دے میرے یار دے نام دے نام، کہ محمد محمد پکیندے گزر گئی، احمد احمد ملیندے گزر گئی، ارے خدا کو ڈھونڈے محمد مل گئے، محمد کو خدا کہندے گزر گئی۔ سرکار دے نام مبارک دے نال آسمان دا پہلا دروازہ کھل گیا۔ دوسرے آسمان تے پہنچے، دروازہ کھڑکایا، کیا جی کون؟ فرمایا جبریل۔ کیا نال کون؟ فرمایا محمد۔ دوسرا دروازہ کھل گیا۔ آخر کار 7 آسمان پار کر کے سدرۃ المنتہا دے مقام تے میرے کریم آقا پہنچے۔ جبریل امین علیہ السلام عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کملی والے آ اتھے ذرا 2 رکعت نماز نفل پڑھ کے اس جا برکت والی بنا دے ہو کہ اے جا جبریل دیئے۔ سونیا اے مقام جبریل تے، ذرا اتھے 2 رکعت نماز نفل پڑھے آگے۔ میرے تیرے لاجپال نبی نے اس جگہ تے 2 رکعت نماز نفل ادا فرمائے۔ اس تو بعد عند سدرۃ المنتہا و عند جنت المأوا، اس سدرۃ المنتہا دے نال ہی جنت دا مقام ہے۔ میرے تیرے لاجپال نبی نے جنت دی سیر فرمائی، دوزخ نو دیکھیا، جدو سارا مقام دیکھ لیا، ہن مقام ہے سدرۃ المنتہا تو اگے جان دا۔ میرے کریم آقا نے فرمایا جبریل چلیے، عرض کیتی سونیا اتھو ایک قدم بھی اگے ودنا نہ تے جل کے راکھ ہو جاواں گا۔ کیونکہ سدرۃ المنتہا ایسا ایک مقام ہے کہ اوپر والے تھلے نہیں آ سکتے،
اتوں والے اتنے نہیں جا سکتے. یہ انتہا ہے، آخری مقام ہے فرشتیاں دا کہ اوپر والے تھلے نہیں آن گے، تھلے والے یہ حد کراس نہیں کرن گے. عرض کیتی سونیا اتوں اگر ایک قدم بھی اگے ودنا نہ تے جل کے راکھ ہو جانا. میرے کریم آقا نے فرمایا جبریل حرم چو چلے ہیں میرے نال اقصا تک آئے، اقصا تو چلے ہیں سات آسمان انہاں تک آئے تے یاری تو نہیں ہن راہ پہ چھڈنا ہے. عرض کیتی سونیا اگے نہیں ود سکدا، ودا گا تے جل کے راکھ ہو جانا. صوفیاء اکرام نے فرمایا ایتھے ہوندا نا یار ابو بکر صدیق، ایتھے ہوندا یار غار، تے انہیں کہنا سی سونیا نالے لے جا پاویں ساڑ کے ہی لے جا، سونیا پر لے جا نال. فرمایا ایتھے ہوندا کہ یار ابو بکر تے کدے یار نو کلیا نہ کلدا. عزیزاں نے گرامی میرے تیرے رب پاک نبی سدرۃ المنتہا دے مقام تے پہنچن تو بعد سرکار نے فرمایا جبریل، عرض کیتی یا رسول اللہ، فرمایا چل چلیے. عرض کیتی سونیا نا نا اگر تو ایک قدم اگے ودنا وا سونیا جل کے راکھ ہو جاواں گا. عرض کیتی کملی والیا میرا آخری مقام ہے سونیا اتھوں اگے میں نہیں ود سکدا. علینا نے گرامی میرے تیرے رب پال نبی سدرۃ المنتہا دا مقام کراس پہ کر دے. سرکار نے ایک قدم رکھے آئے، ایک قدم رکھے آئے. جبریل بول پہن کی یا رسول اللہ، کملی والیا اگر دے راہ دا پتا وے. میرے نبی نے فرمایا جبریل ہاں پتا وے. علینا نے گرامی نالی جبریل عرض کرتے ہیں کملی والیا اگلیاں راہاں تے میں بھی نہیں جاندا، سونے اگلے راہ تے میں بھی نہیں ویکھے. عرض کیتی کملی والیا لگے جاؤ گے؟ میرے نبی نے فرمایا جبریل ہاں لگا جاواں گا. عزیزاں نے گرامی پھر میرے نبی نے ایک قدم کے بتایا وے. جبریل نے آواز دی، عرض کیتی یا رسول اللہ، کملی والیا لگے جاؤ گے؟ میرے نبی نے فرمایا ہاں جبریل مینوں راواں دا پتہ لگا جاواں گا. عزیزاں نے گرامی میرے نبی نے تیسرا قدم اٹھایا، آواز دی یا رسول اللہ، سونے آئے کے لگے جاؤ گے؟ میرے کریم آقا واپس پلٹے، فرمایا جبریل دس کہنا کی جانا میں؟ عرض کیتی سونے کلے لگے جاؤ گے؟ میرے نبی نے فرمایا ہاں لگا جاواں گا. عرض کیتی سونے اگلی راہاں دا پتہ ہے؟ فرمایا جبریل ہلے تے رب نے آدم نو پیدا بھی نہیں کیتا سی، اے سارا کچھ میری اکھاں دے سامنے بنیا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ. میرے کریم آقا نے فرمایا جبریل حالت میرے باپ آدم پیدا بھی نہیں ہوئے سن، اللہ پاک نے سارا کچھ میری اکھاں دے سامنے بنایا آوے، میں سارا کچھ ویکھیا ہویا آوے. عزیزاں نے گرامی نالی جبریل عرض کردے نے کملی والیا جدوں مالک دی بارگاہ وچ جانا دے یاد کرو تواڈے جدے امجد تواڈے دادا ابراہیم جدوں اگ دے اندر پہ جاندے سن میں توڑ کے گیا سی، جا کے گیا سی اے خلیل اللہ اگر میرے بارے کوئی حکم ہوئے مینوں دسیا جے میں تانوں اس اگ تو بچا لواں گا. تواڈے دادے ابراہیم نے کہا جبریل جا واپس ٹر جا، مینوں تیرے نال کم کوئی نہیں. رب سارن چ راضی ہے، خلیل سڑن چ راضی ہے، خلیل سڑن چ راضی ہے، مینوں تیری ضرورت کوئی نہیں. پر عرض کیتی یا رسول اللہ، کملی والیا تسی رب دی بارگاہ وچ پہ جاندے ہو، اللہ دی بارگاہ وچ جدوں پہنچو جبریل دا سلام عرض کریا جے. میرے رب دی بارگاہ دے اندر جبریل دا سوال عرض کریا جے، عرض کریا جے یا اللہ او جبریل اے دعا پہ منگدا ہے جدوں روزے محشر دیاں گھڑیاں ہون. سونے جدوں
اس جبریل پر بچھان دی اجازت مل جائے سونے جب کوئی سرات دا ویلا ہوئے تیری گناہگار امت کوئی سرات تو گزر رہی ہوئے جبریل پر بچھا کے کہے او غلاموں آ جاؤ بڑے مقدرہ والے جے محمد عربی دے غلام بن کے آئے سبحان اللہ عرض کیتی سونے اللہ دی بارگاہ وچ میرا سوال عرض کرے جے یا اللہ جبریل نو اجازت دے دے کہ پل سرات تے پر بچھان دی اجازت مل جائے عزیزان گرامی میرے تیرے کریم آقا اللہ دی بارگاہ تک پہنچے او عرش مولا جتھے کوئی بھی نہ جا سکے ساریاں حداں کراس کر کے میرے کریم آقا اس عرش مولا تے پہنچے اور ایمی نہیں گئے نلین پیرا دے اندر ہے مقام کیسا ہے سات سمان تھلے سدرۃ المنتہا تھلے عرش معلا تھلے سرکار دی نالین اوپر فرمایا سونیاں جوڑیاں سمیت ہی لنگا عزیزان گرامی میرے تیرے کریم آقا نے فرمایا کہ میں اپنے رب نو احسن صورت دے اندر دیکھیا مختصر کرا کیونکہ وقت بڑا ہو گیا میرے نبی نے فرمایا میں اپنے رب نو احسن صورت دے اندر دیکھیا ایک او موسیٰ ہے جڑا کوئی دور تے کہے یا اللہ جلوہ دکھا فرمایا لن ترانی موسیٰ نہیں دیکھ سکتا ادھروں میرے کریم آقا نے فرمایا میں اپنی اکھاں مبارکاں دے نال اپنے رب نو تکیا اپنے رب نو ویکھیا اور احسن صورت ویکھیا عزیزان گرامی میرے مالک نے فرمایا محبوب یار یاراں کو لے جاون تے کوئی تحفہ لے کے آندے سونیا کی تحفہ لے کے آئے میرے کریم آقا نے گردن جھکا لی اور عرض کی تھی التحیات للہ والصلوات والطیبات عرض کی تھی یا اللہ میرا تحیات تیرے واسطے میرا طیب تیرے واسطے میرا سارا کچھ سونیا تیرے واسطے فرمایا السلام علیکہ یا ایھا النبی اے نبی تیرے تے سلام ہوئے اے نبی تیرے تے سلام ہوئے عزیزان گرامی جدوں لجپال نبی نو میرے رب نے سلام کیا نا السلام علیکہ یا ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین نالی میرے نبی نے اپنے غلاماں نو بھی یاد کر لیا بیٹھے رب دی بارگاہ نے دیدار خدا بندی ہے لیکن دیکھ اتھے بھی یاد تیری تے میری پئی ہوندی ہے اتھے بھی یاد تیری تے میری ہے عزیزان گرامی مالک نے فرمایا محبوب انج کر اپنے غلاماں واسطے 50 نمازاں دا تحفہ لے جا 50 نمازاں دا تحفہ لے جا عزیزان گرامی 50 نمازاں دا تحفہ اللہ پاک نے اپنی بارگاہ چ ڈائریکٹ محبوب نو عطا فرمایا سرکار جو لے کے چلے تے یاد موسیٰ علیہ السلام نے عرض کی جی سونیا جا اللہ دی بارگاہ جا کے کہے مالکہ کچھ تھوڑی دیاں کٹا دے میری امت کو اتنیاں نہیں پڑھیاں جانی اتھے کو نکتے دی گل ذہن چاندی ہے موسیٰ نو پتہ سی کہ نہ کلو نہیں پڑھیاں جانی محبوب 9 وار گئے اللہ دی بارگاہ 9 وار گئے اللہ دی بارگاہ تے 9 5 45 ہر وار 5 معاف ہوئیاں تے 45 نمازاں معاف ہو گئیاں تے 5 رہ گئیاں تے انہاں وچوں بھی کوئی بول رہے ہون گے کہ یا رسول اللہ ایک گیڑا اور لا لیندے تے ساریاں تو جان چھوٹ جاندی خیال آیا ہونا نا تے سونے ایک چکر اور لا لیندا پر نہ رب نے اپنا قرب اس نماز دے اندر رکھے ہے ساری پریشانیاں دال اس نماز دے اندر رکھے ہے سانو اپنی بارگاہ دے اندر لیاون واسطے 5 نمازاں عطا فرمائیاں کہ بندہ چلو سارا دن دا بھٹکیا بھولیا دنیا داری دے مگن دے اندر گم رہ کے تے بھولیا چکیا 5 وار تے میری بارگاہ چاہے گا نا تے آ کے کہے گا نا سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی فرمایا محبوب تو معراج مینوں ویکھ کے کر چلے
فرمایا تیرے غلاماں دی معراج میں نماز دے اندر رکھ دیتی ہے، نماز پڑھن گے میں انہوں نے معراج دا ثواب عطا فرماواں۔ الصلاۃ معراج المومن کہ مومن دی معراج نماز ہے، جدو نماز پڑھ دے ہو اللہ پاک سانو معراج دا ثواب عطا فرماندے کہ ہزاروں مدتیں گزر گئیں نغمے سنتے ہوئے اب تک نہ جانا کہ ساز کیا ہے، ارے ماتھے پر داغے سجود بھی ہے لیکن اب تک نہ جانا کہ نماز کیا ہے۔ اللہ پاک سن پڑھن دی توفیق عطا فرمائے، آمین۔